میں ہر مسلک دی کتاباں جو حدیث دکھا سکدا شیعہ دی کتاباں جی موجود ہے سنیاں دی کتاباں جی موجود ہے دیوبند دی کتاباں جی موجود ہے اہل حدیث دی کتاباں جی موجود ہے میرا نبی بیٹھا ہویا کہ فرماندا پہ ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ جناب علی فی الجنہ سعد بن ابی وقاص فی الجنہ عبد الرحمن فی الجنہ زبیر فی الجنہ سعید فی الجنہ اور فرمایا عبیدہ بن جراح فی الجنہ عبداللہ فی الجنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 10 بندیاں دا نام لیا ایک ایک دے بارے فرمایا اے ابو بکر بھی جنتی ہے اے عمر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے علی بھی جنتی ہے عبد الرحمن بن عوف بھی جنتی ہے سعد بن ابو وقاص بھی جنتی ہے حضرت طلحہ بن عبید اللہ بھی جنتی ہے ابو عبیدہ بن جراح بھی جنتی ہے زبیر بن عوام بھی جنتی ہے سعید بن زید بھی جنتی ہے حضور نے 10 صحابہ دا نام لیا فرمایا اے بھی جنتی اے بھی جنتی اے بھی جنتی پتہ لگا اے جڑے جنتی ہوندے اے آل رسول نال پیار کرن والے ہوندے دشمنی والے نہیں ہوندے والصدیقین والشہداء والصالحین اجمل الاجملین اکمل الاکملین ملجا ومأوانا محمد رحمت العالمین وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهاديين المهديين وعلى أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها عليه وسلم تسلیما درود پاک باوز بلند السلام علیکم سیدی رسول وعلى آلك واصحابك سيدي يا رحمة للعالمين واجب القدر معزز و محترم ذی وقار و ذی حشم قابل صد تعظیم و تکریم معزز علماء کرام حاضرین و سامعین اللہ کریم جل جلالہ و عم نوالہ دا بے پناہ لطف و کرم احسان جس ذات پاک وحدہ لا شریک نے اپنے حبیب پاک صاحب لولاک سرکار مدینہ سرور سینہ حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ سابقو صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے مبارک وسیلہ آپ دی بے مثال لا زوال نسبتاً دا صدقہ سن آل رسول دی مبارک مقدس مطہر منزہ اور مبرہ بارگاہ دے اندر حاضری دا موقع عطا فرمایا اللہ تعالیٰ اس پاک گھرانے دی نسبت سان ہمیشہ واسطے عطا فرمائے اچھا بولو بولو آمین معزز حاضرین اللہ تعالیٰ دی توفیق نال اس بے وعدہ تو سمی آگئے ہوتے میں بھی حاضر ہوں جو کچھ چاند منٹ گزارشات کرنیاں اے قرآن مجید اور حدیث پاک دے حوالے نال دنیا تے او بندہ قدیمی مسلمان نہیں صدا سکدا جڑا قرآن پاک نو نہ مننے تے حدیث پاک نو نہ مننے انجے گل ہے جی اچھا اچھا بولو ذرا انجے گل ہے جیڑا آکھے نا میں حدیث نو نہ مندہ وہ بندہ بھی کافر ہے جیڑا آکھے میں قرآن مجید نو نہ مندہ وہ بندہ بھی کافر ہے بہمیں او جیڑے مسلک دو گے
وہ وہابیاں چ ہوے، وہ سنیاں چ ہوے، وہ شیعہ چ ہوے، وہ دیوبند چ ہوے، جہڑیاں چ ہوے، جہڑا قرآن و حدیث دا منکر ہے، ساریاں دے نزدیک ساریاں اپنی کتاباں چ لکھا ہے کہ وہ کافر ہے۔ گل کرنی قرآن پاک دی اور حدیث پاک دی، جس نے کلمہ شریف پڑھے ہویا اس نو نہ قرآن نال اختلاف ہے نہ حدیث نال اختلاف ہے۔ اجے کوئی بولیں دے پہ حاضرین محترم، قرآن مجید فرقان حمید نے آل رسول کا نا لے لے بیان نبی کریم صلی اللہ علیہ وسلم نے امی تے ایک کر کے دی وکھرے وکھرے امی انہاں ہستیاں دیا شانہ سن سنائیاں خود پتہ لگا آل رسول دا مبارک ذکر محبت نال کرنا اے اللہ تعالیٰ دی ادا بھی ہے تے سنت مصطفیٰ بھی ہے۔ اگر کوئی بندہ چیر چور کرن والا یہ آکھے نا کہ اے کہ تسا کیتا، تسا پائیں دیگاں جا پکائیاں تے تسا مولوی صاحب نو بلایا تے سپیکر لوائے تے مسیتی بیٹھے رہے ہوئے تے حسین حسین کر دے رہے ہو، یہ کتھے لکھے آیا؟ اس نو آکھیا ہے بھی ہور کدائیں لکھے آیا یا نہیں؟ اللہ دے قرآن اچ ضرور لکھے آیا۔ تسی میرے تو بھی ڈھلے لگ دے پہ ہو تے اینج نہ کم بنسی، تقریر جلدی مکونی ہے تے جلدی جلدی اسٹارٹ ہو بنجوں، بولو سبحان اللہ ذرا۔ حاضرین محترم، آل رسول کونن، اہل بیت کونن، اس تے کدی غور کیتا نہیں؟ انہاں دی ابتدا اللہ تعالیٰ فرما رہا، ابتدا انہاں دی کیوے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، فرمایا پاک ہی پاک، اچھا بولو پاک ہی پاک، ابتدائی پاکی ہے، انہاں دے ذکر دا آغاز ہی پاکی ہے۔ جتھے ابتدا پاکی ہوگی اتھے انتہا کس درجے دی ہو سکتی ہے؟ کسے دی کے اوقات ہے، کسے دی کے جرت ہے کہ او آل رسول دی عظمت تو اندسے؟ کسے زبان چو سکت ہی نہیں، کسے دماغ چو غصت ہی نہیں، کسے علم چے آ ہی نہیں سکتی، کسے دے ادراک ہی نہیں آ سکتی، کسے دی تقریر اچ نہیں آ سکتی، کسے دی تحریر اچ نہیں آ سکتی۔ او خدا دے بندے ہو بلا او دیاں عزتاں کوئی بول بول کے کیویں دسے؟ بجیڑا 2 سالاں دا ہووے تے نانے دے موڈے تے ہووے تے زلفاں نال کھیڑدا پہ ہووے تے اتو جناب سنے آمن تے نبی پاک اعلان کرن الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ کہ اے جنتی جوانہ دا سردار ہے جیڑا مجھے 2 سالہ دی عمر نانے دے موڈے تے بیٹھے آیا جنتی جوانہ دا سردار ہوئے جدو کربلا دا شاہ سوار بن کے 57 سال دا ہو کے کربلا چترے ہو سی تے کے بن کے آیا ہو سی۔ کون دسے انہاں دی عظمت کے وے، کون دسے انہاں دی شان کے وے؟ بس اے ضرور ہے کہ اے نا لین نال تیرا رب راضی ہوندہ، اے نا لین نال تیرا پاک نبی راضی ہوندہ، اے نا لین نال صحابہ راضی ہوندے، اے نا لین نال سیدہ پاک راضی ہوندیاں، اے نا لین نال فرشتے خوش ہوندے، اے ذکر کرتے وقت فرشتے تیرے نال شامل ہو ویندے اور سن اے نا لین نال دکھ دور ہوندے نہیں، اے نا لین نال مشکلہ آسان ہوندیاں نہیں، اے نا لین نال بند بوئے کھل ویندے نہیں، اے نا لین نال تو جنت کا حقدار بن دے، اے نا لے سے حسین حسین کر سے تیرا نبی فرماندہ ہے قیامت آلے دن میں تیری شفاعت کر کے جنت اچ لے ویسے۔ ایک صحابی آئے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ، گل تے ذرا غور کرو، دیسی بندے ہو سمجھو، باہر راندے آئے ڈیرے تے نا، جڑا مدینہ پاک شہر آن شہر ہی نہ راندے ڈیرے تے راندے آئے تے شادی بھی اجے کوئی نانے تھئی ہوئی، ابا جی بھی فوت ہو گئے ہوں، ایک امی تے ایک حضرت حذیفہ، اما جی دی وڈی عمر تے نال بیمار بھی،
اس وجہ تو نا حضرت حذیفہ نے اجازت لے لئی کہ حضور میں دور بھی آن تے امی بھی بیمار ہے تے میں جمعے دے جمعے آیا کرساں تے باقی نمازاں اجازت دیو میں گھر ہی پڑھا. حضور فرمایا تو گھر ہی پڑھیاں کر. اچھا بیماری ودھن لگ پئی, جمعہ بھی کدی کدی رہ ونجے. اماں جی تو اجازت لون, اماں جی فرماویں نہیں میرا سہارا ہی کوئی نہیں, میں پیچھے پانی دینا لئی کوئی نہیں, اٹھان بہان لئی کوئی نہیں, تو نہ مان. ویکھے نے اسی کے کریں نا, اسی جناب علی مسیح تی ویندے پہ ہوئی ہے نا, ابے نہیں چار گلاں تے اماں نہیں چار گلاں ہیں او علامے مینے والدین نو دیندے ہویاں. او خدا تن ہدایت دے وے بے جس رب دا ویندا پیاں جنوں سجدہ کرنا ہی تے والدین نو جھڑک کے ویندا پیاں, اس اے نماز تیرے موئے تے مارنی ہے قبول کا ہی نوں ہونی. گل سمجھ آئیے, والدین نو کدی تکلیف دے کے عبادت قبول کا ہی نہیں ہوندی. اس غلط فہمی چو نکل ونجو, وڈے نیک تاں بنسو جس وقت تھوڑا ابا بھی راضی ہو سی, تھوڑی امی بھی راضی ہو سی. حضرت حذیفہ بن یمان صحابی رسول نے حضور دے پچھے نماز پڑھن جے عبادت, حضور دی زیارت جے عبادت نہیں پہ کردے نہیں پہ ویندے. جدو بھی اجازت لیندے سرکار امی جی فرمان دیا کہ تو نہ مان, بس چپ کر کے بہر آندے. فرمیندے نہیں جو ہویا کہ شوق ودھن لگ پیا. جدو جدو دن زیادہ ہوئے نا تے حضور دی زیارت دا شوق ودھے تے ریا نہ منجے. میں آکھیا بے کوئی اجے چارہ کریے کہ اماں جی خوش ہو کے اجازت بھی دے دے من, تے میں لگا بھی ونجا تے حضور دی زیارت ہی کر آواں. فرمیندن سوچیندیاں میں اس گل تے اپڑیا کہ حذیفہ کے کرداں یار, ایک توں تا نے نہ کملی آلے دا عاشق, ایک توں تا نے نا, ایک میں ہی نہیں اس پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ ہے. ایک توں تا نے نا, تیری امی بھی تو اس سے دیئے نوکر ہے. کوئی اجے سباب لا کہ امی آپ پہ آکھے. فرمیندن کہ میں اماں جی نو عرض کیتا, امی جی آج میرا دل انج کرتا پیا کہ تسی اجازت دو میں حضور دی بارگاہ چ حاضر ہواں تے اوتھے وانج کے نا میں دو کام کرساں. دو کام حذیفہ کیڑے کام کرسیں؟ ایک تا میں حضور دے پیچھے نماز پڑھ لے ساں, دوسرا کام یہ کرساں کہ اماں جی میں تواڈے واسطے دعا کرے ساں. اچھیرا میں تواڈے واسطے ایتھے جناب اگر ساڈا کوئی عزیز بیمار ہوئے نا تے اس دے گھر ہو یا اس دا کوئی دوست سنگی بیربال شریف ویندا پہ ہوئے تے اساں انہوں منت کر کے آکھنا یار ویندا پیا حضرت صاحب تو نا میرے واسطے دعا کرائیں, تے جے اس چا آکھیا نا میں دعا کرے ساں اساں ادھے صحت مند ہو وینا. میرے واسطے حضرت نے دعا کرنی ہے, جدے واسطے محبوب حسین دعا کرے او ادھا صحت مند ہو ویندا تے خوش ہو ویندا. جس مائی نو پتہ لگا ہو سی میرے واسطے آمنہ دلال دعا کرنی ہے, کیڑی خوش ہوئی ہو سی. مائی صاحبہ نے فرمایا ڈھیل نہ لا حذیفہ, چلا جا سرکار دی بارگاہ. حضرت حذیفہ فرمان دیں کہ ڈیگر دا ٹائم آ میں ٹور پیا. جدو میں مدینہ پاک اپڑیا وضو کر دے پہ آئے صحابہ کرام, میں بھی وضو کیتا. شام دا ٹائم ہو چکے آیا, آزان دیتی حضرت بلال نے, حضور تشریف لے آئے, نماز مغرب ہوئی. میں آکھیا ایک کام تا گیا ہو, زیارت ہو گئی, حضور نے پیچھے نماز پڑھ لئی. کام رہ گیا اماں جی دے واسطے دعا کرون اللہ. حضور نے جناب والا مغرب پڑھی, فرض پڑھے, سنتا پڑھیاں, نفل پڑھے, پھر آپ نے اگا نفل اوابین آلے شروع کر دیتے. حضور نے 2 رکعتاں پڑھیاں, سلام پھیریا, پھر 2 رکعتاں نیت دیتیاں, پھر 2 رکعتاں نیت دیتیاں. باقی صحابہ کرام جڑے آئے نا انہاں حضرت حذیفہ نال دعا سلام کیتا تے اپنے گھراں نوں چلے گئے. حضرت حذیفہ تو حضور نوں مل کے وینا. فرمیندے میں انتظار وچ بیٹھ رہیا, اے نماز ایڈی لمبی ہوئی کہ مکی ہی کائی نہ. حضرت بلال وقت آگے, حضور فرمایا دے بھائی بانگ ہوئی, اذان ہوئی, نماز عشاء پڑھی گئی تے عشاء پڑھ دیاں نال نا
حضور نے دعا فرمائی تے اٹھی کے اپنے گھر والے پاسے ٹرن لگ پے گلی دے وچ ویندے پین حضرت حذیفہ فرماندے کہ اندھیرا بھی ہے بلا چس دی گل اے وے کہ پیچھے پیچھے سارا اندھیرا جدے حضور دا مکھڑا اتے چانن ہی چانن ہے حضور ٹردے ویندے میں آکھیا حضور تا اندر لگے ویسن اما جی نال کات کیتا وعدہ پورا کوئی نہ سی تے اے تا گناہگار ہی ہے اے تا بے ادبی ہو سی اے تا وعدہ خلافی ہو سی پر میں نہ حضور دے پیچھے پیچھے ہولی ہولی ٹرن لگ پیا حضور دو چار قدم ٹردین تے ود کھلو ویندے انج لگدا جویں کسی نال گلاں کردے پین اگیرے ٹردین ود کھلو ویندے انج لگدا ود گلاں کردے پین تھوڑا اگیرے ٹردے نا حضور نے پچھو تکیا کوئی نہیں پچھو تکیا کوئی نہیں اگو ہی تکیا آیا فرمایا حذیفہ ہیں کی حذیفہ ہیں جی یا رسول اللہ حذیفہ دیسی بندیوں بلا گال تا سمجھ دے پہ ہو پتہ لگا جیڑا دل صاف کر کے حضور آلے پاسے ٹورے حضور نو پتہ لگ ویندہ کون ہوندہ تھا حضور فرمایا حذیفہ ہے جی حضور حذیفہ فرمایا اچھا تو ہن دعا کرونی ہے کہ میں تیری امی واسطے دعا کراں اجے تائیں تا ملیا بھی کوئی نہ حکم لیوں ساڑا نبی ہوئے جیڑا اسی نیت اتھو لے کے ٹر دیاں اس تو بھی واقف ہے ساڑے ارادیں تو بھی حضور واقف نے ساڑی غرض اور ساڑے مقاصد تو بھی واقف نے فرمایا اچھا حذیفہ ہن تو امی واسطے دعا کرونی ہے جی یا رسول اللہ یہ عرض دعا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا فرما دیتی اللہ تعالیٰ تیرے تے بھی رحم کرے تیری امی تے بھی رحم کرے دعا ہو گئی اگلی گل بڑی لطف والی ہے فرمایا حذیفہ ہن پتہ ہی تو کہ سوچدا پیاں ہن بلا تو کہ سوچدا پیاں تو اے سوچدا پیا حضور نے خود دسیا تو اے سوچدا پیا کہ میں اتھے کھلو کے کہندے نال گل کیتی اتھے کھلو کے کہندے نال گل کیتی بندہ سامنے کوئی نہیں میں گلاں کہندے نال کردا پیا تو اے سوچدا پیا جی یا رسول اللہ یہ سوچ ہوندی پئی فرمایا کہ مالکون ما نزلت علی الارض قط ولیس له اذن بنزول الارض قد استاذن ربه ان ينزل الى الارض ويسلم على رسول الله ويبشره ان فاطمه سيده نساء اہل الجنت وان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ نبی پاک نے فرمایا اے حضور دے لفظ اس واسطے پڑھیں کہ ساڑے کناں نو برکت حاصل ہونے ساڑے کان میں سرکار دا کلام سن لمیں حضور نے فرمایا کہ حذیفہ اے فرشتہ آیا کون آیا فرشتہ پتہ لگا یہ اجیاں کئی چیزاں ہوندیاں جیڑیاں سان نظر نہیں ہوندیاں تے نبی نو نظر ہوندیاں فرمایا فرشتہ آیا کہ فرشتہ او آیا جیڑا آج تو پہلے قدیمی زمین تے نہیں آیا تے ایدے واسطے اجازت ہی کوئی نہ آئی کہ تو زمین تے ہونا حکم ہی بند آیا زمین تے آئی نہیں سکتا تے اس فرشتے پتہ ہی کہ کیتا اس آج بڑا سونا بہانہ بنایا بہانہ کہیں بنایا بولو فرشتے بہانہ بنایا اجازت اللہ کو لو لینی ہے ذرا دعا گلہ دا مضمون ویکھو نا حضرت حذیفہ امی تو اجازت لے کے بہانہ بنائیں دے پہن فرشتہ اللہ تو اجازت لین دی بہانہ بنائیں دا پیا تے دعا گھران دا ارادہ ہے حضور دی زیارت کرنا حضرت حذیفہ دا ارادہ بھی ہوئی ہے اور حضرت اس فرشتے دا ارادہ بھی ہوئی ہے پتہ لگا جیڑے صحابیان دے ارادے نے فرشتیاں لے ہوں دے اچھیرا صحابیان دے ارادے فرشتیاں لے ہوں دے فرشتیاں دے ارادے صحابیاں لے ہوں دے جویں صحابی دا ارادہ پا کے انجے فرشتے دا پا کے جویں فرشتے دا ارادہ پا کے انجے صحابی دا ارادہ پا کے فرمایا اس فرشتے آج بہانہ بنایا استاذن ربہو
اس اپنے رب کریم دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ کدی اج ارو تکیا ہے میرے دو فرشتہ اللہ تعالی دی بارگاہ وچ عرض کردا پیا یا اللہ اج کدی میں گھلے نا زمین تے میں دو کام کرساں کہ کرساں دو کام کرساں کیڑے کیڑے کرسیں اس آکھیا ایک تا میں زمین تے وانج کے تیرے نبی دے اگے کھلو کے ہاتھ بان لے ساں تے درود پڑھی اوساں پڑھی اوساں پڑھی اوساں حضور دی بارگاہ درود و سلام پیش کرساں دعا کام کے کرسیں دعا کام اے کرساں یا اللہ تیرے پاک نبی نو آئے خوشخبری سنے ساں اے خوشخبری میں سنے ساں کی کہ انا فاطمہ تا سیدہ تو نساء اہل الجنہ کہ تھوڑی جڑی شہزادی ہے نا سیدہ فاطمہ تو زہرا اے جنتی عورتاں دی سردار ہے وَأَنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ سیدہ شباب اہل الجنہ تے جڑے تواڈے دوویں پتر حسن تے حسین نے اے جنتی جواناں دے سردار نے ہن آئے گل میں وہاں کی خوشخبری دے سا فرمایا فَآذِنَ لَهُ رَبُّهُ فرشتہ گل کردہ گیا اللہ نے فرمایا ڈھیل زری نہ لا چل لگا وہاں گل تے غور کرنا فرشتہ جدے واسطے اے دروازے بند آئے زمین تے نہ آ سکدا تقدیری لکھے ہی کوئی نہ اللہ دا حکم آیا تو زمین تے کدی نہیں ہوئی سکدا او فرشتہ اگر نبی پاک دی بارگاہ دے اندر درود و سلام دا ارادہ کرے اہل بیت دی شان سناوے او دے بند دروازے کھل سکدے جیڑا نبی دا امتی درود پڑھن والا بھی ہوے حضور دی آل نو سلام کرن والا بھی ہوے اودیاں مشکلاں کیوں نہ آسان ہو اے حدیث پاک مقدمے دے طور تے میں اس واسطے سنائی ہے کہ تھوان سمجھ آ ونجے بھئی اے جیڑیاں ساڑیاں دعاواں نہیں پیاں قبول ہوندیاں ساڑے گناہاں دی وجہ تو ساڑے کرتوتاں دی وجہ تو اسی مشکلاں چاں پریشانیاں چوک نہیں چھوڑ دیاں پیاں کدی جانوراں دی پریشانی کدی فصلاں دی پریشانی کدی اپنی اولاد دی پریشانی کدی اپنی جان نال پریشانی کدی کوئی پریشانی کدی کوئی اے رحمتاں دے دروازے جڑے ساڈے تے بند ہوئے پین او کھلاونے نے کوئی نہ کھلاونے نے اے حدیث پاک دستی پئیے دو کام شروع کر دیو ایک تا درود رج کے پڑھیا کرو دعا حضور دی آل دا ذکر خوش ہو کے کیتا کرو نہیں ایک باری خوش ہو کے سبحان اللہ حضور دی آل پاک دا ذکر خوش ہو کے کرو درود پاک ادب و احترام نال کسرت نال پڑھو یقین جانو ہر بو کھل ویسی اگر رزق اللہ دروازہ باندے تو او کھل ویسی عزت اللہ باندے تو او کھل ویسی شہرت اللہ باندے تو او کھل ویسی صحت اللہ باندے تو او کھل ویسی اولاد اللہ باندے تو او کھل ویسی جیڑا وی دروازہ باندے اللہ دی بارگاہ چو کھلاونا چاہتے ہو انہاں دو کماں تے پکے ہو بنیو نبی دی ذات تے درود پڑھی آؤ حضور دے گھرانے دا ذکر کیتی آؤ حاضرین محترم ای اجے پاک گھرانہ کہ جنہاں نال پیار کرنا ساڑے ایمان دی جان ہے اچھا اچھا ساڑے ایمان دی جان اچھا گل سنو ایک بندے دا اگر ہاتھ کٹی ونجے وہ جیندہ راندہ کہ مر ویندہ جیندہ راندہ اگر کان کٹی ونجے آنکھ کوئی چیز لگے اللہ معاف کرے ایک آنکھ ختم ہو ونجے دو میں ختم ہو ونجے جیندہ راندہ کئی بندے ویکھے انہوں نے دو میں لتن کپیاں ہی ہوں دیا جیندے ودے اچھا ساریاں چیزاں سلامت ہون تے جان بندے وی نہ ہوگے تے وہ جیندہ راسی جی جیڑا ایمان ہے نا ایمان اس دے اعضاء عناصر ہو رہن ادھا جسم ہو رہے ایمان دا جسم نماز ہے
ایمان دا جسم روز ہے، ایمان دا جسم حج زکات ہے، ایمان دا جسم حقوق نے، ایمان دا جسم حلال حرام دی تمیز ہے، ایمان دا جسم وڈے نکے دا حیا ہے۔ یہ سارے جسم ہیں، انہاں جو اگر کوئی ایک چیز نمی ہوئی نا تو ایمان باقی راسی۔ تو ایمان دی جان ہے آل رسول دی غلامی، اگر جان نہ ہوئی تو ایمان کوئی نہیں رانا، ایمان مر وینا، ایمان ختم ہو وینا۔ اس واسطے ایمان بچان واسطے ایمان دی جان دی حفاظت کرو۔ مطلب یہ ہے کہ رج رج کے حسن حسن بھی کیتی کرو، حسین حسین بھی کیتی کرو، علی علی بھی کیتی کرو، فاطمہ زہرا دیا گلاں بھی کیتیاں کرو، حضور دی آل تے درود ہی پڑھیا کرو، انہاں دے نام دیا محفلاں بھی سجائیاں کرو، اور انہاں دے ذکر انہاں دے نام دے صدقے بھی دیتے کرو۔ سب تو وڈی گل اے وے جویں انہاں زندگی گزاری انہیں زندگی گزارو، ایمان طاقتور ہو جائے گا، ایمان کدی مردہ نہیں رہے گا۔ حاضرین محترم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا فرمان سنو، اور سادہ لہجے میں گلاں سادہ لفظ ہی کردا پیا میں تھوڑا سمجھ آویں۔ حضور نے فرمایا کہ من صفن بین الرکن والمقام فصلى وصام ومات وهو مبغض لأہل بیت محمد دخل النار۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ جد ہوش سنبھال لے، ہوش سنبھالدا گیا کہ وہ کعبہ شریف کو لپڑ گیا، ایک پاسے مقام ابراہیم ہے، ایک پاسے حجر اسود ہے، تے کعبہ شریف دے دروازے دے اگے کھلو کے ہر ویلے نفل ہی پڑھی ہوندا، ہر ویلے نفل، ادو نفل پڑھدا تے ادو روزے رکھدا، کوئی ناغہ نہیں کردا، کوئی وقفہ نہیں کردا، کوئی ریسٹ نہیں کردا، ساری زندگی اتھے ہی گزار دیندا۔ ثم ماتا، فرمایا تے اتھے ہی مر ویندا، اتھے ہی مر ویندا۔ ہن گل ذرا دوبارہ ہوش نال سنیا ہے۔ کعبہ شریف دے دروازے دے سامنے او دے کھبے پاسے حجر اسود، او دے سجے پاسے مقام ابراہیم، اے جیڑی جا بندی اے او بندی جتھے نبی پاک دا مصلی ہوندا ہے۔ اس تو ڈھیر برکت آلی جا کعبہ شریف چی کوئی نہیں، یعنی دنیا دی سب تو وڈی برکت آلی جا تے بندہ کھلے تے نفلاں تے نفل پڑھی ہوندا، نمازاں تے نمازاں پڑھی ہوندا، نال روزہ بھی رکھدا، مولو شری حاجت تو بغیر اتھو نکلدا ہے ہی نہیں، تے موت بھی اتھے ہی آویندی۔ نبی پاک نے کہ اس بندے دے بارے فرمایا سنیا ہے، فرمایا ہے دوزخی ہے، ایک باری بات بولو، ہے دوزخی، کتھے کھلا؟ کعبہ شریف پڑھدا کے پیا؟ نمازاں رکھیو یا کیس روزہ، مویا بھی اتھے۔ حضور فرمایا ہے دوزخی۔ یا رسول اللہ وجہ کے وے؟ فرمایا وجہ اے وے کہ میری آل دا دشمن آیا، میری اہل بیت دا دشمن آیا۔ اس واسطے اے گل ذہن وچ رکھو، آل رسول دی دشمنی یہ جئی وڈی مصیبت ہے کہ اس دی سزا جہنم ہے، اور اس جہنم تو تین کعبہ نہیں بچا سکتا، نمازاں نہیں بچا سکدیاں، روزے نہیں بچا سکدے، علم نہیں بچا سکدا، خطابت نہیں بچا سکدی، تیریاں لکھیاں کتاباں نہیں بچا سکدیاں، تبلیغ تے تقریر نہیں بچا سکدی، بستر چونا نہیں بچا سکدا۔ اگر جنت چاہی دی تے پھر نوکری انہاں دی کر جنہاں نوں میرا نبی جنتیاں دا سردار بنا کے گیا ہوئے۔ این بلا جس نال گڑ بڑ ہوئے او دے بننے تو کدی لگی نا،
بھاویں کچھ بھی نہ آکھے جیڑی مجبوری ہوئی تو واللہ مار کے اسے کیوں ولیندا پیا یار او دے نال بندی ہی نہیں وا تو دے بننے تو کی لگنا تے جو او کوئی وڈیرا جرت آل ہویا نا تے تین ٹپنی نہ دیسی تے پتہ ہی ہے جنت آد کہندی ہے اے جنت شاہی کہندی ہے اے جنت ملکیت کہندی ہے جیڑے جنت دے سردارن جے اونا دا نا سن کے تیرے متھے تے وٹ پوندن تا جنت ہی تین وڑن کہیں دینا کم لیا جیڑے آل رسول دے دشمنن او جنتی نہیں ہو سکدے گل سمجھ آؤں دی بھئی نہیں این آج میں لگدا پہ آج میں تُسی کڑویے بیٹھے ہو کڑویے بیٹھے آج اچاس پرانی نہیں آ رہی کہ خیال ہے ہلو جلو نہ بولو چالو بادشاہ کڑویے تو کوئی نہیں بیٹھے نا ایتھو پتہ لگ گیا بھئی جیڑا آل رسول دا دشمنے او جنتی بولو او جنتی نہیں ہو سکدا تے جیڑا اے بھی ماننا اس حدیث دا ایک تو ہو گیا نا جیڑا آل رسول دا دشمنے او جنتی نہیں ہو سکدا ایک اے ماننا کہ جیڑا جنتی ہے او آل دا دشمن نہیں ہو سکدا ایک باری ہونا آج چاہ کے سبحان اللہ چاہیے جیڑا جنتی ہے آل رسول دا دشمن نہیں ہو سکتا جیڑا آل رسول دا دشمن ہے وہ جنتی نہیں ہو سکتا بے شک میں کھل کے گل کرنا اللہ بے بات کے درویش آدمیاں میں ہر مسلک دی کتاباں جو حدیث دکھا سکتا شیعہ دی کتاباں جی موجود ہے سنیہ دی کتاباں جی موجود ہے دیوبند دی کتاباں جی موجود ہے اہل حدیث دی کتاباں جی موجود ہے میرا نبی بیٹھا ہویا کہ فرماندہ پہ ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ جناب علی جن فی الجنہ سعد بن ابی وقاص فی الجنہ عبد الرحمن فی الجنہ زبیر فی الجنہ سعید فی الجنہ اور فرمایا عبیدہ بن جراح فی الجنہ عبداللہ فی الجنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 10 بندیاں دا نام لیا ایک دے بارے فرمایا اے ابو بکر بھی جنتی ہے اے عمر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے علی بھی جنتی ہے عبد الرحمن بن عوف بھی جنتی ہے سعد بن ابو وقاص بھی جنتی ہے حضرت طلحہ بن عبید اللہ بھی جنتی ہے ابو عبیدہ بن جراح بھی جنتی ہے زبیر بن عوام بھی جنتی ہے سعید بن زید بھی جنتی ہے حضور نے 10 صحابہ دا نام لیا فرمایا اے بھی جنتی اے بھی جنتی اے بھی جنتی پتہ لگا اے جڑے جنتی ہوندے اے آل رسول نال پیار کرن والے ہوندے دشمنی والے نہیں ہوندے ایک باری بات ذرا تے آئے جڑے گنے حضور نے وات حضور نے اے دس دیتا نا کہ تے میری آل نال پیار کرن والے حاضرین محترم ایک حدیث پاک اور میں عرض کرنا گل ختم کریے اے آل رسول دی محبت آل رسول دی محبت کیڑا وڈا انعام ہے فرمایا جس دل وچ آل رسول دی محبت آ گئی او بندہ کدی منافق نہیں ہو سکتا دل دا کھوٹ دور ہو جائے گا جس دل وچ آل رسول دی محبت اور دوسری فرمایا کہ جس دل وچ آل رسول دی محبت ہے حضور فرمایا او جدو بھی مرسی توبہ کر کے مرسی جس دل وچ آل رسول دی محبت ہے او جدو بھی مرسی گناہ بخشے ہوئے اسس جس دل وچ آل رسول دی محبت ہے او جدو بھی مرسی ایمان تے مرسی جس دل وچ آل رسول دی محبت ہے او ہسپتال وچ مرے ایکسیڈنٹ وچ مرے اپنے گھر چارپائی تے مرے موت جتنے بھی ہوئے اللہ تعالی درجہ شہادت دا عطا فرمائے گا اگلا انعام سنو فرمایا جس دل وچ آل رسول دی محبت ہے جدو اسرائیل علیہ السلام دے کول اوسن نہ روح قبض کرن واسطے تے قبر وچ فرشتے اوسن سوال و جواب واسطے
اے سارے فرشتے اسرائیل بھی تے قبر والے بھی انہوں پہلے آکسن گھبرانا نہیں اسا اپنا کام میں کرنا تیری روح لے وینی دوے آکسن سوال اسا کرنے لیکن خوشخبری پہلے تین اے دینیا تو دنیا تے رہ کے او حسین کردہ ہے نا تو ہیں پکا جنتی بشرہ ملک الموت بالجنت ثم منکر و نکیر اسرائیل علیہ السلامی جنت کی خوشخبری دین دے اگلے قبر والے فرشتے بھی جنت کی خوشخبری دین دے اور فرمایا جیڑا آل رسول دی محبت اچ مویا وہ ایسا خوشبخت ہے کہ جمیں اے دو برات لے گئے نا دولے آلے برات لے گئے ادو جناب بچی پر نہ کے برات دے نال ڈولی چے بڑی عزت وقار دے نال موڈیاں تے چاہ کے آندی فرمایا یزفو الی الجنت کما تزفو العروسو الی بیت زوجہا جمیں او دلہن بڑے ناز تے پیار تے محبت تے پروٹوکول تے عزت نال سجا سمار کے او سوریاں دے گھر لے آندی ویندی ہے اسی طرح آل رسول دے محبت آلے نو فرشتے سجا سمار کے بارات دی صورت جنت پہنچاؤں معزز حاضرین اگلا حصہ حدیث پاک دا فرمایا جیڑا انہاں دی دشمنی چ مویا آل رسول دی دشمنی چ مویا حضور فرمایا کہ ماتا فاسقن وہ بہت بڑا گناہ کر کے مویا ہے ماتا کافرن فرمایا وہ کافر ہو کے مرسی اسلام تے نہیں مر سکتا جا یوم القیامت مکتوب بین عینیہ آیس من رحمت اللہ آل رسول دا دشمن قیامت آلے دینا اسی او دے منہ تے لکھے ہوئے اسی اس بدبخت دا اللہ دی رحمت جیسے ہی کوئی نہیں یہ واسطے کوئی بخشش نہیں اور آخری جملہ سنو یقین جانو کیڑا وڈا جملہ اور یہ بھی ہر مسلک دیا کتابیں حدیث موجود ہے حضرت ہر مسلک دیا کتابیں موجود ہے آخری جملہ کیے من مات علی حب آل محمد ماتا علی سنت والجماع جیڑا آل رسول دی محبت زندگی گزار دے اس سے محبت موت ہوندی ہے حضور فرمایا پکا سنی ہو کے مرد ہے پکا سنی ہو کے مرد ہے معزز حاضرین میرے حضور آپ تشریف فرما ہے اخذ النبی صلی اللہ علیہ وسلم بید الحسن والحسین حضور نے حضرت امام حسن دا ہاتھ بھی ناپ لیا حضرت امام حسین دوی حضرت امام حسن دوی دعا شہزادیں دے ہاتھ پکڑ لے سرکار نے فرمایا من احبنی و احب حازین و ابوہما و امہما کان مائی فی درجتی یوم القیامت یہ ترجم ہویا تے وقت سبحان اللہ تو آکھنی ہیں حضور نے حضرت امام حسن حسین دا ہاتھ پکڑیا فرمایا گل سنو مارکا جیڑا بندہ پیار کرے میں محمد نال پیار کرے ہے نا دون نال و ابوہما پیار کرے ہے نا دے ابو جی نال و امہما پیار کرے ہے نا دی امی جی نال حضور دو شہزادے ترے ہو گئے انہ دے ابا جی حضرت علی 4 ہو گئے انہ دی امی جان حضرت سیدہ کائنات 5 ہو گئیاں کترے تن ہو گئے اچھا بولو کترے اے حضور نے 5 تن بنائیں 5 تن پاک نو حضور نے گنیا فرمایا جیڑا انہ نال پیار کرسی نا میں محمد دستا پیا قیامت آلے دن جتے میں ہوسا اس سے درجے چاہیے نوکر میرا غلام امتی بھی ہوسا معزز حاضرین اور کے چاہیے دنیا تے ایمان ملوئیں موت شہادت ہو جائے قبر جنت بن جائے فرشتے جنت دیا خوشخبریاں دے میں ہاں جی تے ادو جناب والا باراتی
بن کے فرشتے سجا کے جنت چپڑاون جنت بندہ ونجے تے مقام اتھے ہوئے جتھے حضور راندہ حضور دے کول ہوئے حضور دے نال ہوئے حضور دے نیڑے ہوئے اور کے چاہیدہ آئے ساریاں نعمتاں اگر لینیاں نہیں نا تے حضور دی آل نال پیار کرنا شروع کر اے بڑی خوش نصیبی دی گل ہوندی ہے زندگی تو گزر دی ویندی انجے گل ہے نا زندگی بولو بلا زندگی گزر دی ویندی میں وعدہ تا کیتا ہے کہ ختم کر دے ساں ختم کریں یا ایک دو گلاں کر لئیے جی کر لئیے اچھا سلی لیٹ سے بغتلے نونی ہے ہور تو کوئی نہیں مسئلہ کر لئیے ایک دو گلاں اے گالے اے جڑا پرسوں واقعہ پرسوں دا یعنی کہ ہے دا محرم کربلا جو کچھ ہویا وہ تھوڑا تھوڑا ذہن نہیں دورا لگے ایک پاس لشکرہ 22 لاکھ تو زیادہ دا ایک پاس سارا 160-65 بندہ زیادہ تو زیادہ 200 بندہ ایک پاسے جناب او عیاشیاں تے ککڑ تے بکرے تے پلاؤ تے مزے دوے پاسے پانی دا گھوٹی کوئی نہیں ایک پاسے جناب والا جیڑی رات نامی دی گزری نامی دامی دی رات 10ویں رات تے 10واں دن او وڈے لشکر آلیاں ککڑ شراباں پی کے اعلان کر دیتا بھئی اے ساریاں چھوریاں جیڑیاں آنے نہ دیو تو اتلے لا دیو ڈھول مارو تے نچاؤ تے مزے کرو تے مجرے کرو تے آج جیڑی عورت نو جیڑا مرد استعمال کرنا چاہے کر سکدا اس لائن دا اعلان سی یزید دا کہ بہن بھرا دی شادی بھی ہو سکدی ہے نکاح ہو سکدا ماں پتر دا ہو سکدا پیو دی دا ہو سکدا کر دیو اس نے اے اعلان کیتے ادھے اے کچھ ہوندہ رہا اتلے لا دیتے گئے دوپٹے عورتاں دے لا دیتے گئے انہاں نچایا گیا مردان دے سامنے دوے پاسے کی ہوندہ پیا اعلان کیتا میرے امام نے کہ بھائی صبح دا تو پتہ نہیں کہیں اتھے ہونا تے کہیں اگا وینا اے رات راج کے عبادت کر لئیے کدی نفل تے کدی تلاوت کدی نفل تے کدی تلاوت کدی نفل تے کدی تلاوت ہن سوچنا ہے وے سنگیوں کہ اے 9 دا دن جیڑا ہے اے اسی کے کر دیاں کیڑے کام اسی کر دیاں جیڑے یزید آلیاں کیتے آئے یا امام حسین اور کیتے آئے رات دن تا دور دی گالے انہاں تا سر کٹا کے نیزے تے کھلو کے سر چڑیا نیزے تے آپ دا مبارک سر کے آواز آئی ہے قرآن پاک دی آواز آئی ہے انہاں تا سانے سنے اگلیا کہ ٹکی بھی ونیوں تو قرآن پاک نہ چھوڑیا ہے تے دوے پاسے جناب جو سارے ڈشان تے جناب او چل دے پہ آئے اسی میں کہتا ہوں وہ ٹبر تا نا بھئی پھکا چولان دا لیا تے لتا لمیاں کر کے پہ رہا آل بیت دی محبت پوری ہو گئی نہیں آل رسول نے جڑا سبق دیتا نا وہ یہ دیتا بھئی اٹھن دی طاقت نمی ہوئے نا کھلون دی تو بہ کے بان دی نہ ہوئے لیٹ کے لیٹن دی بھی نہ ہوئے اوکھا سوکھا بے شک تیر پہ واسطوں من تلہ ہون دیاں جسم میں چور چب دے پہ ہون سارے جسم چھلنی ہوئے سجدہ نہیں چھوڑنا کربلا دے 2 بڑے سبقن کترے جیڑے آل رسول نے دیتے ہیں مرد واسطے سجدہ نہیں ہون واقعی کڑوینا تو ساں مرد واسطے سجدہ تے عورت واسطے پردہ مرد واسطے سجدہ تے عورت واسطے جیڑے یزید ہوندے نا
او اپنیاں دھیاں نہیں تے لوکاں دیاں دھیاں نہیں سروں ننگیاں کر دین. اے پوری یزیدیت دے کردار ہے. جڑے یزید ہون او سروں ننگیاں کر دین. جڑے حسینی ہون او سروں ننگیاں نہیں کر دے سر کجین دین. میں یاد آ رہا میں اتھے یہ سے مسجد چے حدیث پاک ایک باری سنائی آئی. آندھی پئی آئی نا جناب عورت آندھی پئی آئی کافر آئی انہوں جناب قیدی آئی انہوں لے کے اوندے پہ آئے صحابہ اکرام. حضور نے حضرت بلال نو اپنی چادر دیتی فرمایا انہوں نے تھے روک تے ایدہ سر کاج کے نا چادر اتے کرا کے اور لے آوے. یا رسول اللہ کھتریاں دی دھیئے. فرمایا باویں کھتریاں دی ہے تا دھی نا اسی دھیاں سروں ننگیاں کرن آلے نا دھیاں دے سر کجن آلے ہیں. یہ دو واضح کردار ہیں. جس کردار حیا اور پردے وہ محمدی کردار ہے وہ حسینی کردار ہے. تے جتھے سادات دیاں شہزادیاں دے سرے تو بھی چادرہ چھک لئیاں ونجن اے یزیدہ دا کام میں. ہون تین تے میں نے سوچنا چاہی دے کہ جدو چاند رات ہوں دیئے جدو شادیاں دی شاپنگ کرنی ہے جدو اپنیاں بیویاں نو اپنیاں بچیاں نو اپنیاں پھیڑاں نو سکوٹر دے پچھے بہا کے اسی بازار لے کے ویندے پیاں وہ پردے چ ویندیاں پیاں یا بازاری لباس چ ویندیاں پیاں. اگر آسمانہ دے فرشتے ویکھن او کی آکشن جس گھر چوئے دھی ہوندی پئی حسینیاں دا گھر ہے کہ یزیدیاں دا گھر ہے. ہوش کریے سوچئے کھلی جائی گالے. کوئی خاص رنگ دے کپڑے پاؤن نال امام حسین راضی نہیں ہوندے. کوئی خاص جھنڈے لاؤن نال امام حسین راضی نہیں ہوندے. خدا دی قسم صرف جلوسی ٹرن نال امام حسین راضی نہیں ہوندے. ماتم زنجیرہ نال امام حسین راضی نہیں ہوندے. اے نیازہ منڈن نال امام حسین راضی نہیں ہوندے. جس وقت کسے دی دین و عزت دے سے حسین راضی ہو گئے سے. جس وقت کسی دا پردہ کج سے امام حسین راضی ہو گئے سے. جس وقت مرتا بھی پہ ہوئے اور نماز نہ چھوڑ سے امام حسین راضی ہو گئے سے. جس وقت آنکھ سے وقت دے یزیدان دے سامنے میں نہیں جھکدا امام حسین راضی ہو گئے سی. جس وقت آنکھ سے کہ میں لقمہ حرام منہ تے نہیں لانا جدو بھی کھادا تھوڑا کھا لیسا رکھا کھا لیسا سکا کھا لیسا حلال کھا سا حسین راضی ہو گئے سی. میرے معزز حاضرین اسی غلط پاسے ودیاں سن صرف 20 سالنچ یہودیاں نے اسے گلتے ونجایا اور بگاڑ دیتا. صحیح ہے کوئی سمجھا کہ صرف اللہ اللہ کرن نال حضور بھی راضی ہو ویندن تے امام حسین بھی راضی ہو ویندن تے مولا علی بھی راضی ہو ویندن تے حضور دے یار بھی تے صحابہ بھی راضی ہو ویندن. ایک گل ہی کائی نہیں. اگر چھڑی اللہ اللہ نال راضی ہونے ہوندے نا تے وقت علی اکبر نو ذبح کران دی لوڑ ہی نہ پوندی. صرف ناریاں نال گل بندی ہوندی نا تے علی اصغر دا کے قصور ہے ہیں جی. اس معصوم دی گردن اسے 5 برچھیاں اللہ تیر اور مل دے ہتھوں مران دی کیا ضرورت ہے. اگر صرف گلاں نال اللہ اور اللہ دا رسول راضی ہوندے تے وقت اتریاں وڈیاں قربانیاں تے اے تکلیفاں انہاں دی حاجت نہ پوندی. ہوش کریے کرن اللہ کام کریے. انہاں نماز نہیں چھوڑی نماز نو قابو کریے. انہاں تلاوت نہیں چھوڑی تلاوت تے آویے. اسی سارا کچھ کر لینا بلا کدی اپنے پتر نو آکھیا بھئی کترے سپارے ہو گئے نہیں کدی پوچھے اس تو سن ضرورت کوئی نہیں سن شوق کوئی نہیں. ساڑھے اندر وہ ایمان دی شمع جیڑی آئی وہ بجھ دی ویندی اس چنگاری تے ڈھیر مٹی پوندی ویندی. انج نہ ہوئے اس تو معروم ہو ونجیے. ہون آ جاؤ اللہ فرماندہ جترے بھی دور گئے کھلے ہو نا اتھو ساد مارو میری رحمت توڑ پڑو سی.
اللہ کریم سمجھن دی توفیق عطا فرمائے.